بسم اللہ الرحمن الرحیم۔ اليوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ آمنت باللہ صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الکریم الامین۔ بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ صلوا علیہ وآلہ۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ سارے مل کے محبت نال درود پاک پڑھو۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا محبوب رب العالمین۔ دوستان گرامی، اج دی یہ مبارک بزم سیدی و مرشدی مجدد دوران پاسبان دین اسلام حضور قطب الاقطاب خواجہ خواجگان خواجہ محمد شفیع چشتی قادری گولڑوی رحمت اللہ تعالی علیہ دے عرس شریف سالانہ ختم پاک دے سلسلے دے اندر سجائی گئی ہے۔ دعا کرنے مولا تعالی محبوب پاک صلی اللہ تعالی علیہ وسلم دے وسیلہ دے نال آپ دے درجات نو مزید بلندیاں عطا فرمائے اور آپ دے روحانی فیوز و برکات تو سانو ساریاں نو مستفید فرمائے۔ دوستان گرامی، اللہ پاک اس دنیا دے اندر اپنے دین دی خدمت دی خاطر بعض بندیاں نو چن لیندا ہے۔ حدیث مبارک وچ بھی آندا ہے کہ اللہ پاک قیامت تک میری امت دے اندر ایسے پودے لاندا رہے گا جنہ دی چھاں امت نو ہمیشہ لبدی رہنی۔ حدیث مبارک دا مفہوم ہے او کما قال علیہ السلام۔ تو اس طرح دے لوگ جیڑے دین حق دی صحیح تصویر امت محمدیہ نو وکھاندے نے، جس طرح شیشے دے اتے گھٹا پہ جائے تے بندے نو اپنی شکل نظر صاف نظر نہیں آندی، اسی طرح اس گھٹے نو جنہ کوئی صاف کرے گا اونی صورت وچوں صاف نظر آنی شروع ہو جائے گی۔ اسی طرح دین دے اتے بد مذہباں دی طرفوں کفار دی طرفوں جدوں دین متین دے خلاف سازشاں ہوندیاں نے تے اللہ پاک اپنے پاک بندے بھیج دے جڑے انہاں سازشاں دا مقابلہ کر کے دین حق دی پھر صحیح صورت امت مصطفیٰ نو وکھا دیندے نے۔ ایتھے ایک گل میں ضروری سمجھنا، ایک ہوندا ہے مذہب تے ایک ہوندا ہے دین، انہاں دو چیزاں وچ فرق ہے۔ اسی عام دین مذہب ایک ہی معنی چ لے لینے ہیں، حالانکہ مذہب اور شاید دین ہو رہے۔ مذہب ہوندا ہے باطل فرقیاں دے مقابلے وچ،
دین ہوندا ہے باطل دیناں دے مقابلے وچ. وہابی شیعہ مرزائی کلمے پڑھن والے جتنے ہیں بد مذہب انہاں دے مقابلے وچ ساڈا مذہب حق اہل سنت ہے. ایک باطل دین والے مشرک ہو گئے، ہندو ہو گئے، سکھ ہو گئے، عیسائی، یہودی، اے باطل دیناں والے نے. انہاں دے مقابلے وچ ساڈا دین اسلام ہے، اسی مسلمان ہاں. اس واسطے کچھ دینی مسائل ہوندے نے، کچھ مذہبی مسائل ہوندے نے. اے نقطہ اس وقت نہیں سمجھایا جاتا. ساڈے مرشد پاک نے یہی نقطہ سمجھایا ہے. اج جڑا بہتا زور لاوے نا صرف مذہب دی حد تک رہندا ہے تے اے اللہ پاک دا قانون ہے. جڑا دین نال نہ کھلوے انہوں مذہب بھی سیدھا نہیں ہوتا. اے رب نے قانون بنا چھڑیا. ویکھ لو پھر کیویں جڑے ساڈے مرشد پاک دے تے ساڈے استاد محترم دے مخالفین نے کیویں ذلیل ہو رہے نے. او بدر شریر جڑا ہے انہوں کیویں ذلت ہوئی ہے. مذہب دا کڈا اہم مسئلہ سی ایمان صدیق اکبر، اوندے تے انہوں سیدھی گفتگو نہیں آئی. او جا تینوں تے اپنے مذہب دے اتے بھی پختگی حاصل نہیں، تو دین والیاں دا مقابلہ کرنا ہے جنہاں نو اللہ نے دین جیسی عظیم دولت سمجھا دیتی. تینوں تے اجے مذہب سمجھ نہیں آیا. دین تے اونچی شے، مذہب تو اتے دین دا درجہ ہے. مذہبی مسائل جویں ہن اسی آنے ہاں ساڈے نبی پاک حاضر ناظر نے، نبی پاک سرکار ساری کائنات دی جان نے، ساڈے نبی پاک نو علم غیب ہے، حضور نور بن کے آئے. انہاں چیزاں نال ساڈا ایک وہابی فرقے یا دیوبندی فرقے نال ساڈا اختلاف ہے. وہ آندے نے نبی پاک نور نہیں، نبی پاک حاضر ناظر نہیں. کوئی یہودیاں عیسائیاں نال تے ساڈا اختلاف ہے نہیں. وہ تے نبی نو مندے ہی نہیں اکا. انہاں نور بارے یا کوئی حاضر ناظر بارے کی اختلاف انہاں ساڈے نال کرنا ہے. اے ساڈا انہاں نو سدے نے مذہبی مسائل. یہودوں نصارا نال ساڈا کی اختلاف ہے؟ او اے وے کہ تسی اللہ دے حکماں وچ تبدیلی کیوں کر دے ہو؟ جڑا رب نے غیرت شرم حیا اتاریا ہے اون دی مخالفت کیوں کر دے ہو؟ یہودیاں نال ساڈا دینی مسائل وچ اختلاف ہے. ہمیشہ یہودی مسلماناں دے دین ایمان نو ختم کرن دی کوشش کر دے نے، یہودو نصارا. اور مسلمان دا حق ہے انہاں دیاں فتنے انہاں دیاں سازشاں تو بچ کے اپنا دین ایمان محفوظ کر لوے. ساڈی دین دی تعلیم دے مقابلے وچ انہاں اپنی تعلیم کڈی، دین دی تہذیب دے مقابلے وچ انہاں اپنی تہذیب دتی، دین دے قانون دے مقابلے وچ انہاں اپنا قانون دسیا. اسی طرح اے ساڈے اختلاف انہاں نال نے جنہاں نو چھیڑ دے ہی اج کوئی نہیں، اور جنہاں دی ایمان دی بنیاد نے جڑے جنہاں تو بغیر ایمان ممکن ہی نہیں. اے دینی مسائل نے انہوں نہیں سمجھے گا، مذہب نو لکھ رٹا لاندا رہے. اوے یا رسول اللہ دا خالی نعرہ مارن نال مومن نہیں بندا. مومن اودو بندا ہے جدوں رسول دے سارے دین نو برحق مننے گا اور کفار دے سارے نظام نو باطل مننے گا. جدوں مننے گا کافراں دی تعلیم بھی باطل ہے، انہاں دا قانون بھی باطل ہے، انہاں جو کچھ اسلام دے خلاف کر رہے ہیں وہ سب کچھ باطل ہے. اور ساڈا اسلام سورج دے وانگو روشن اور برحق ہے. اللہ حق چار یا نبی یا نبی زندہ باد. میرے مرشد پاک حضور خواجہ محمد شفیع لاجپال رحمت اللہ تعالی علیہ، آپ سرکار دے ہی کمال ہے، یہی ترہ امتیاز ہے کہ آپ نے امت مصطفیٰ نو خالی مذہب نہیں دین سمجھایا ہے. انہاں نو یہودیاں عیسائیاں دے فتنیاں تو آگاہ کیتا ہے.
انہاں نو سمجھایا کہ او تواڈے خلاف اس طرح فتنے اور سازشاں سوچ رہے نے، لہذا جنی دیر تک انہاں سازشاں تو تسی بچن دی کوشش نہیں کرو گے انی دیر تک اپنا ایمان بچا سکدے۔ میں موٹی جی گل کرنا، ساڈے فقہاء نے لکھیا ہے، ساڈے فقہاء اسلام نے لکھیا ہے حرام کام تو پہلا بسم اللہ پڑھے کافر ہو جائے گا۔ یہ ساڈے فقہ دا مسئلہ ہے۔ مثال دے طور تے معاذ اللہ کسے شراب پین لگا بسم اللہ پڑھی کافر ہو گیا۔ کیوں؟ کوئی حرام نو حرام سمجھ کے کردا تے انہیں پھر ہونا سی گناہگار، کافر نہیں سی ہونا۔ جدوں انہوں نے حرام تو پہلا بسم اللہ پڑھی ایندا دا مطلب ہے انہوں برکت والا کام سمجھدا ہے، یا انہوں برکت والا کام سمجھدا ہے یا بسم اللہ دی کوئی عزت نہیں کردا، تے دوویں کفر نے۔ گناہ نو برکت والا کام سمجھے تاوی کافر، جے بسم اللہ دی توہین کرے تاوی کافر۔ ہن یہ ساڈی فقہ دا مسئلہ ہے جیڑا تمام فقہ دیاں کتاباں وچ لکھیا ہے۔ تے یہودی دی سازش کی ہے، انہیں ٹی وی ٹچ انہاں چیزاں دے وچ نیکی بدی رلا کے رکھ دیتی۔ ہن سویرے سویرے مسلمان وہ سویرے سویرے جی گانے نہ لاؤ، سویرے سویرے تلاوت لاؤ، پہلا تلاوت اتوں قوالی تے اتوں۔ اچھا حرام کام تو پہلا ایک بسم اللہ پڑھے وہ تے بے ایمان ہے، تے جڑا پوری سورت پڑھے۔ وہ گانا فلم حرام ہے کہ حلال ہے؟ یہ جو کنجر نچدے نے تے کنجر خانہ کردے نے یہ سارا حرام ہے کہ حلال ہے؟ اچھا اس لعنت تو پہلا پوری سورت پڑھے، سارا دن کافران دا نظام تعلیم پڑھن تو پہلا جی سویرے سویرے اسمبلی تلاوت کیتی جائے۔ یہ سب یہودی سازشاں نے ایمان نو ختم کرن والیاں۔ کافر یہودی دا سارا زور ہی ایتھے وے کہ انہاں دا ایمان اندروں نکل جائے۔ جدوں ایمان نکل گیا لکھ نعرے مار دے رہن، سکیاں نعریاں نال کچھ لبدا، اور نعرے بھی اون دے وچ زور ہوندا ہے جن دے اندر ایمان والا جذبہ موجود ہوندا ہے۔ ایمان نال جدوں نعرہ ماریا جائے پھر کفر ہل جاندا ہے۔ تے آج ساڈے نعریاں نال اثر جو کچھ نہیں ہوندا پیا، صرف وجہ یہ وے اصل دولت تے اندروں نکل گئی۔ ایمان انج سمجھو جویں ایک مغز ہوندا ہے تے اوندا چھلکا، مغز وچوں کڈ لو چھلکا پہ کھواؤ کچھ اثر الٹا نقصان ہی ہونا ہے۔ بداماں دیاں جو چھلاں کسے نو کھوائی جاؤ تے اندروں بدام کڈ لو۔ اج یہی حال ساڈا بنیا پیا، محض مذہبی مسائل وچ الجھا کے قوم دی توجہ دین تو ہٹا کے جو دین نبی پاک سرکار لے کے آئے اور جن دی خاطر جنگاں کیتیاں، میں ہن جڑا اج دے اس موقع دے اتے حضرت صاحب قبلہ دے ایک سبق شریف دی مناسبت نال اے شاہنامہ اسلام حفیظ جلندری دا ان دے وچوں ایک نظم تانوں سنانی ہے جن دے نال یہ ثابت ہوئے گا کہ دین کیڑی شے دا نام ہے اور دین دی خاطر نبی پاک دے یاراں نے کیویں قربانیاں پیش کیتیاں نے۔ تو میرے مرشد کریم نے سمجھایا کہ یہودی عیسائی مسلمان انہاں آپ تے انہاں دے پردے حیا ہے نہیں، وہ مسلماناں دیاں عزتاں نو بے پردہ کر کے انہاں وچ بے حیائی پھیلانا چاہندے نے۔ اے انہاں دی ایک بڑی وڈی سازش ہے جس دے واسطے انہاں نام فیشن دا سجاوٹ دا ایہو جا نام دے کے ساڈیاں عورتاں نو اپنی تعلیم دے وچ سبق ایسے پڑھائے نے کہ وہ بے حیا بن جان۔ وہ جی اگر غیر بندے نال گل کردیاں جھجک محسوس ہوئے تے لڑکی وچ عیب ہے، اس طرح دے باقاعدہ سبق نے۔ تاں واسطے تے جڑی پڑھ جاندی انہوں افسراں نال گل کردیاں کو شرم آؤندی؟ اپنے آپ بولو یار، انہوں کو شرم آؤندی؟ ساڈی جڑی دیسی بی بی ہے انہیں تے غیر بندے نال گل ہی نہیں کرنی، کیوں ان دے وچ ایک قدرت نے شرم و حیا رکھیا ہے۔ اعلیٰ حضرت نے فرمایا عورت دے اندر 70 گنا شرم و حیا شامل کیتا گیا ہے، تے فرمایا جدوں اندہ اتر جاندا ہے نا پھر دنیا دی کوئی طاقت انہوں ڈک نہیں سکدی۔
اس لانتی یہودیاں دی تعلیم نے ہی شرم و حیا ختم کیتا ہے تاں اج سڑکاں دے اوتے آ گئیاں نے تیاں دیاں نے ساڈی مرضی ساڈا جسم ہیں تے ساڈی مرضی. اے کنے تعلیم کس تعلیم نال تیار ہوئیاں نے؟ سیاںا ہوئے جیڑا پیچھے بنیاد تے غور کرے. تو یہودی دی شروع تو لے کے کوشش مسلماناں دیاں عورتاں نو بے پردہ بے حیا بنانا اور مسلماناں نو بے غیرت بنانا یہ اوندا سب تو بڑا منصوبہ ہے. اور اس منصوبے دی بنا تے میرے امام الغیرت اور امام الادب حضور خواجہ محمد شفیع لجپال رحمت اللہ علیہ آپ ساری زندگی یہ سبق دیندے رہے مسلمانوں ادب غیرت تے کفر مخالفت اینا تین چیزاں نو اپنے دل وچ سنبھالو. یہی یہودی دے انہاں دے خلاف ہی فتنے نے او مسلمانوں نو بے ادب بے غیرت تے کفر دی مخالفت ختم کر کے کفر دا دوست بنانا چاہتا ہے. تو اس واسطے آپ دا ایک پیغام غیرت دا اس حوالے نال میں تانوں قصہ سنان لگا نبی پاک سرکار دے دور مبارک دا. آپ دے دور جدوں آپ نے مکے شریف چو ہجرت کر کے مدینہ پاک تشریف لے گئے تو پہلی جنگ ہوئی جنگ بدر اندے وچ اللہ پاک نے مسلمانوں نو بڑی عظیم فتح نصیب فرمائی. جاندیاں مدینے شریف جاندیاں آپ سرکار نے نہ جائزہ لایا تے ویکھیا مدینے دے آس پاس یہودیاں دے قبیلے وسدے اوس تے خزرج دو قبیلے سن یہودیاں دے او مدینے دے قریب قریب انہاں دے رہائشاں سن بستیاں سن. آپ سرکار نے کی کیتا صدقے جاواں مدینے والے جان دے جو سن انہاں دی اندر دی شرارت نو تے سیانے آندے نے سپ دے ڈنگ تو بچن واسطے پہلے ہی دے دند بن لو. جاندیاں آپ سرکار نے انہاں نال معاہدہ کیتا بے تساں ساڈے سانو چھیڑنا نہیں مسلماناں دی عزت آبرو ایمان دا نقصان نہیں کرنا تے اسی تانوں کچھ نہیں آکھاں گے تاکہ مدینے وچ امن رہے مدینے شریف وچ امن رہے جنگ دی فضا نہ بنے. اور فرمایا کہ اگر کوئی باہر دا بندہ مدینے تے حملہ کرنا چاہے مکے والے ہوگا یا باہر دے کوئی بھی کافر کسے طرح دے او مدینے تے حملہ اگر کرنگے تے تہاڈا ساڈا معاہدہ تساں ساڈا ساتھ دینا ہے. توجہ ہے کوئی نہ ایتھوں مدینے شریف دی عزت بھی سمجھ آؤندی ہے. میرے حدیث مبارک کے چاہتا ہے نبی پاک فرمایا کہ مکے نو اللہ نے حرم بنایا ہے تے مدینے نو میں محمد پہ بنانا ماں صلی اللہ علیہ وسلم. تو آپ سرکار نے مدینے شریف نو حرم بنا کے ان دی عزت نو اور احترام نو قائم رکھن واسطے انہاں یہودیاں نال معاہدہ کر لیا بے تسی سانو نہیں چھیڑنا تے سی تانوں کچھ نہیں آندے امن نال رہنا ہے باہر دا کوئی حملہ کرے تے ڈٹ کے دوہاں رل کے اوندا مقابلہ کرنا ہے. جدوں معاہدہ ہو گیا انہاں آکھیا جی ٹھیک ہے لیکن یہودی پھر آندے نے شیطان دا شاگرد بلا واسطہ انہوں شیطان نے پٹی پڑھائی بے تو اس طرح دے پھر تو دبیا جائیں گا ایستا ایستا یہ چڑھ جان گے تے کیوں نہ ہوئے تو کوئی شرارت کر. ہن ابتدائی زمانہ سی ہجرت دا ہجے پردے دے احکام نہیں سن آئے ہجے عورتاں دا اس طرح گھراں وچ پابند ہو کے رہنا جی میں ہن احکام ہیں او نہیں سن کیونکہ احکام آہستہ آہستہ اترے نا آیات مبارک اکٹھا قرآن تے نہیں نازل ہویا تھوڑا تھوڑا کر کے احکام نازل ہوندے رہے. اس ویلے پھر غریب جڑیاں عورتاں نے انہاں جناب علی کوئی سامان اتھے بازار وچ لے جانا با پردہ طریقے نال جا کے ویچ آنا اپنی گزر بسر کر لینی تے ہجے تک احکام جو نہیں سن پردے دے اور انہاں چیزاں تو منع نہیں سی کیتا گیا.
ہن انہاں نوں دلیل بنانا اس طرح دیاں گلاں نوں کہ ویکھو جی او فلانی عورت مدینہ آ کے بازار وچ سودا ویچدی سی، اے کسے یہودی دے شاگرد دا کام ہو سکدا ہے؟ کیوں؟ جدوں اے گل ہی اودوں دی ہے جدوں اجے تک احکام پردے دے نازل ہی نہیں ہوئے۔ اے تے انجی کوئی دلیل بناوے ویکھو نا حضرت عمر شراب پیندے رہنے تے جے میں پی لئی تے پھر کی ہویا؟ تے سارے آکھن گے بے وقوف پرلے درجے دا، اوے بے ایمانا حضرت عمر جدوں پیتی ہے یا صحابہ پیندے رہنے ادوں تا جے شراب دی حرمت دا حکم ہی نہیں سی آیا۔ ہن گل ہو رہی ہے بعد دی، اس قصے وچ جیڑی گل ہے وہ پہلاں دی ہے تے حکم پردے دا ہجے نہیں آیا تے پہلاں یہودیاں نے مسلماناں دی عزت نو ہاتھ پان دی کوشش کیتی ہے تے ہجے پردے دے احکام بھی نہیں آئے پھر بھی ایک مسلمان دی غیرت جاگ پئی۔ لو قصہ سنو، میں خلاصہ سمجھا کے پھر ذوق واسطے چند اشعار بھی پڑھ دیاں گا۔ خلاصہ اے وے ایک دیہات دی عورت سی، انہیں بازار وچ سبزی ویچن آئی، غریب عورت سی، انہیں سبزی ویچدی پئی سی تے یہودیاں شرارت کیتی، انہوں چھیڑن دی کوشش کیتی۔ ایک یہودی نے نا انہوں پتہ نہ لگن دیتا تے ان دے قمیص نو پچھوں نہ کنڈے دے نال اتے لا دیتا، وہ بیٹھی سی اتے لا دیتا بھئی تاکہ جدوں اٹھے گی تیندہ ستر کھل جائے گا۔ معاذ اللہ انہیں اے بہت ہی گری ہوئی حرکت ہیں معاہدہ ہویا سی نبی پاک سرکار نال کہ سی نہیں تو انہوں کو جاکھاں گے، مسلمانہ دی بے حرمتی بے عزتی نہیں کرانگے۔ اندہ مطلب نکلیا یہودی پہلے دن تو مسلمان دا دشمن ہے، جیڑا انہوں دشمن نہ سمجھے ہوں دے نال دا بے ایمان کوئی نہیں۔ سب تو وڈا دشمن یہودی ہے، تاں حدیث چاہیا ہے باقی کافر نو مارو ایک کافر مارن دا ثواب ہے، یہودی نو جنگ چ مارو دو کافر مارن دا ثواب ہے۔ ہون انہیں کی کیتا لانتی نے چھپ کے نہ وہ کنڈا لا کے تے اس طرح کر دیتا، وہ جو مسلمان عورت اٹھی تے ان دا ستر کھلیا تے انہاں تاڑی مار چھڑی تے ہسن لگ پے، مذاق کرن لگ پے، جویں انہاں دی شیطانہ دی عادت ہوندی ہے، شیطانہ تے شیطان تے شاگرداں دی جویں عادت ہوندی، انہاں مذاق اڑایا۔ مسلمان عورت سی، ان دے کولو برداشت نہ ہوئی اپنی توہین اپنی بے عزتی ہیں، ایمان جو اندر ہے سی، ایمان نہ ہوئے تو پھر تے جویں مرضی افسر نہ چاندے پھرن تے انہاں نوں کوئی پرواہ نہیں نہ ہوندی، بے ایماناں نوں بے ایمان عورتاں نوں تے ایمان والی عورت ہوئے تے پھر انہوں تے اپنے ایمان اندر ہوندے کھٹک دے تے اپنی شرم و حیا تے عزت دی پرواہ ہوندی۔ انہوں پرواہ جنوں ہوئی تے انہیں ویکھیا بھئی مسلمان بازاری یہودیاں دا سی جتھے وہ بیٹھی سی تے مسلمان نیڑے نیڑے انہوں نظر نہ آیا، انہیں فریاد کی تھی، انہیں کیا کہ یا محمدہ، مدد آستے نبی پاک دا نام لیا صلی اللہ علیہ وسلم۔ جدو مدد آستے نام پاک لیا تے مسلمان ایک دوروں گزر رہا سی، انہیں سنیا دوڑ کے آیا، انہیں ویکھیا کہ اتھے یہودیاں نے انہوں بے ستر کیتا ہے، بے پردہ کرن دی کوشش کیتی، ان دے کول چادر سی، انہیں چھیتی نالوں دے اتے سٹ دیتی، انہیں پہلاں تے ان دی عزت چھپائی تے انہوں آکھیا میرے پیچھے ہو جا تے تو گھر نو چل میں نہ نال لبڑ لینا۔ انہیں پھر انہاں نوں پہلے سمجھان دی کوشش کیتی میں مرو تو اڈا ساڈا معاہدہ ہویا ہے تو تسی یہ کی حرکتاں شروع کر دیتیاں نے، انہوں بھی الٹا تانے تے مذاق اڑایا۔ مسلمان دی غیرت نے جوش ماریا، انہیں کڈی تلوار تے سر لا چھڑیا۔
ਉਹਨੇ ਆਖਿਆ ਵੀ ਤੁਸੀਂ ਮੁਸਲਮਾਨ ਔਰਤ ਨੂੰ ਨਹੀਂ ਛੇੜਨਾ, ਤੁਹਾਡਾ ਸਾਡਾ ਮੁਆਹਦਾ ਸੀ। ਉਹਨਾਂ ਮਜ਼ਾਕ ਉਡਾਇਆ ਤੇ ਉਹਨੇ ਆਖਿਆ ਮੈਂ ਅਸਾਂ ਛੇੜਨਾ ਹੈ, ਤੂੰ ਕੀ ਕਰ ਲਵੇਂਗਾ। ਉਹਨੇ ਆਖਿਆ ਲਾਓ ਹੱਥ। ਇੱਕ ਅੱਗੇ ਵਧਿਆ, ਉਹਦੀ ਉਹਨੇ ਧੌਣ ਲਾ ਛੱਡੀ। ਜਦੋਂ ਉਹਦੀ ਧੌਣ ਲਾਈ, ਹੁਣ ਉੱਥੇ ਸਨ ਸਾਰੇ ਯਹੂਦੀ ਮੁਸਲਮਾਨ, ਉੱਥੇ ਕਰੀਬ ਕਰੀਬ ਹੈ ਸੀ ਕੋਈ ਨਾ। ਉਹਨਾਂ ਸਾਰਿਆਂ ਰਲ ਕੇ ਉਹਦੇ ਤੇ ਹਮਲਾ ਕਰ ਦਿੱਤਾ। ਉਹ ਬਾਜ਼ਾਰ ਵਿੱਚ ਸ਼ਹੀਦ ਹੋ ਗਿਆ। عزت دی خاطر شہادت، سبحان اللہ، اچھی بولنا۔ اے جے پردے دے احکام نہیں اترے تے آپ اندازہ لا کہ صحابہ پاک اچ پردے دے احکام اترن تو پہلا انی غیرت سی تے بعد اچ کنی غیرت ہوئے گی۔ اللہ اکبر کبیرہ۔ تو خیر انہاں جدوں شہید کر دیتا، خبر نبی پاک سرکار تک پہنچی۔ آپ نے بھی سوچیا بھی چلو ایک انہاں دا مر گیا، ایک ساڈا شہید ہو گیا۔ پھر بھی آپ سرکار نے رحمت فرما دیا ایک باری انہاں نو سمجھان دی کوشش کیتی بھی جیڑی تساں شرارت کیتی ایندے تو بھی توبہ کرو تے آئندہ تو ساڈے نال پھر معاہدہ کرو، معاہدہ تسی توڑو نہیں تے بندے بنو، بندے والیاں حرکتاں کرو، شیطان والے کام نہ کرو۔ انہاں نو سمجھایا، لیکن انہاں پوٹھی کھوپڑی والےاں نو سمجھ نہ آئی۔ انہاں سمجھیا بے اے ماڑے نے، ڈر ڈر کے نرم نرم گلاں کردے نے، اے تے نہیں پتا مدینے والا رحمت پیا فرماندا ہے، رحمت نال بچانا چاہندا ہے، لیکن لانتیو تسی بچنا نہیں چاہندے۔ انہاں پھر جدوں سینہ زوری کیتی تے آپ نے فرمایا، وہ اگوں کہن لگ پے، جدوں آپ سرکار نے انہوں نے سمجھایا نا تے کہن لگ پے تسی بدر والیاں کولوں، مکے دے مشرکاں کولوں جنگ جیت کے کی سمجھدے ہو بے تسی ساریاں نالوں ہی ڈاڈے ہو؟ او ساڈے نال تہاڈا پاڑا پیا تے پھر پتہ لگے گا، ساڈے نال واہ پیا تے پھر پتہ لگے گا۔ وہ اگوں آکڑن لگ پے۔ جدوں آپ سرکار نے ویکھیا نا بے اے تے حدوں ہی ود گئے نے، حدوں ہی اگاں لنگ گئے نے، آپ نے فرمایا پھر سیدھے ہو جاؤ۔ اس کتاب وچ کیونکہ اشعار دا ایک نظم دے اندر انہاں سارا قصہ بیان کیتا ہے، لیکن انہاں اس تو جنہ میں سنایا اتھے تک دے بیان کیتا ہے، اس تو اگے کچھ قصہ ہے وہ چھڈ گئے نے۔ وہ سیرت دیاں دوسریاں کتاباں وچ کہ آپ سرکار نے پھر انہاں دا محاصرہ کیتا، 15 دن انہاں نو پابند کیتا، 15 دناں تو بعد انہاں اپنے اوزار سٹ دیتے تے نبی پاک نے انہاں نو کڈ دیتا، مدینے تو دور ملک بدر کر دیتا۔ یعنی آپ نے فرمایا ہن تسی ایتھے رہ ہی نہیں سکدے، انہاں نو معافی منگن تے مجبور کیتا آپ سرکار نے۔ یہ اگلیاں گلاں ایتھے کونی، ایتھے صرف اتنا ہی ہے کہ وہ مسلمان نو پھر شہید کر دیتا گیا۔ تے پھر ایک کعب بن اشرف یہودی سی، وہ شاعر سی، شاعر۔ یہ گل ہون تو بعد جدوں آپ سرکار نے انہوں نے سمجھایا تے انہاں کو اے گل کیتی بھی تسی بدر والیاں کولوں فتح حاصل کر کے تے ایڈے نا جناب علی فخر کرو، اسی تواڈے نالوں تگڑے ہاں، ڈاڈے ہاں۔ تے نال اونے کعب بن اشرف یہودی جڑا شاعر سی نا، اونے شعر لکھنے شروع کر دیتے جن دے وچ معاذ اللہ مسلماناں دیاں عورتاں دے نام لوے شعراں وچ، تاکہ انہاں دی غیرت دے اتے نا سٹ وجے۔ یہودی دا کام ہی ہے مسلمان ایسا کام کرے گا جتھے مسلمان دی غیرت دے اتے سٹ وجے۔ تے پھر جدوں یہ غیرت چاہن گے پھر آکھے گا ویکھیا جے فسادی نے دہشت گرد، او لانتیا چھیڑن والا تے پہلاں تو آپ ہے۔ یہ تے انجی ہے بے ڈیمواں دی کھکھر وچ وٹا مار کے تے آپ پاسے ہو کے آکھے ویکھو کڈے فسادی نے اڑدے پینے تے لڑدے پینے ہیں۔ او مرے تو وڈا فسادی ہے جڑا وٹا ماردا پیا یا او نے؟ خیر انہیں پھر جدوں شیراں وچ معاذ اللہ مسلماناں دیاں عزتاں دے نام لینا، آپ سرکار نے فرمایا ہون تیار ہو جاؤ۔ پھر ایک مسلمان نے اوندا بھی گاٹا وڈ چھڑیا، او شاعر جڑا یہودیاں دا سی۔
انہوں ہی قتل کر دیتا، واصل جہنم کر دیتا۔ تے اتھوں لڑائی ودی جو آپ سرکار نے انہوں دا محاصرہ فرمایا۔ محاصرے ایک قلعے اگے ہوندے سن، قلعے دے 4 چفیرے، محاصرے دا مطلب ہے گھیرا پا لینا۔ تو آپ صلی اللہ علیہ وسلم نے صحابہ پاک نال لے کے گھیرا پا لیا انہوں دا قلعے دا، نہ کوئی کھان پین والی شے اندر جان دیتی تے نہ اندروں کسے نوں باہر آن دیتا، انہوں نے اتھے ہی بند کر چھڈیا۔ جدوں بند ہو گیا 15 دن لنگ گیا، انہوں نے کہا ہن تے مرنے ہیں تے انہاں پھر ہاتھ جوڑ لے تے اوزار سٹ دیتے۔ انہاں نے کہا جی سانو معافی دیو۔ آپ نے فرمایا معافی اس صورت وچ ایتھوں نکل جاؤ، ایتھے ہن تسی رہ سکدے نہیں۔ کاش اللہ پاک نبی پاک دے صدقے پھر مسلماناں نو ایسی طاقت دے وے کہ یہود نصارہ دی ہر سازش اور انہاں دے فتنے دا مقابلہ کرن اور انہاں نو ذلیل و خوار کر دیں۔ اعتقادی طور تے ہمیشہ بندہ پہلا عقیدے اور نظریے اور سوچ دے طور تے مسلمان بندا ہے، یہ جذبہ پیدا کردا ہے، پھر اندر عمل بعد وچ ہوندا ہے، پہلے سوچ ہوندی ہے۔ آج جو سوچ مسلمانہ دی ختم کر دیتی گئی ہے، پہلا سوچ بنے گی۔ میرے مرشد کریم اور استاد محترم نے یہی کام کیتا ہے کہ مسلمانہ دی سوچ مسلمانہ والی بنا چھڈی، صحابہ پاک والی غیرت والی سوچ انہاں نوں دتی ہے تاکہ انہاں دے اندر کفر دی بے غیرتی دی نفرت آوے، اے عزتاں نوں ویکھ کے تے شہوت دی نگاہ نہ رکھن بلکہ غیرت والی نگاہ رکھن، اور اے اندر سوچن کہ کڈے ہی برے نے جنہ بے حیا بنا کے تے بے پرد کر کے اس طرح باہر کٹ دیتا ہے۔ کاش مسلمانہ دی عزت انج چھپ جائے جویں جنت دی حور لک جاندی۔ میں مزید اپنے تبصرے نو لمبا نہیں کردا، چند اشعار تانوں اس واقعے دے شاہنامہ اسلام دے وچوں سنا کے تے پھر ختم پاک پڑھنے دعا منگنے۔ اللہ اکبر۔ حضرت حافظ جلندری فرماندے نے فرمایا مدینے کے یہودن سب سے بڑھ کر تھے شرارت میں۔ پیچھے کافراں دوجیاں دا ذکر کیتا نے تے اگے مدینے دے یہودیاں دا ذکر کرو نے۔ فرماندے نو تے بڑے شرارتی سن دوجے کافر بھی، پر یہودی ساریاں نالوں ہی اگے لنگ گئے۔ مدینے کے یہودن سب سے بڑھ کر تھے شرارت میں، انہیں تھا زعم ہم ممتاز ہیں علم و امارت میں، مگر اسلام نے کایا پلٹ دی زیر دستوں کی، رسول اللہ نے عزت اور بڑھا دی حق پرستوں کی، وہی انصار جو ہر بات میں محتاج تھے ان کے، وہ اب علم و عمل میں ہر طرح سرتاج تھے ان کے، اخوت نے محبت اوس و خزرج میں بڑھا دی تھی، اب ان میں باہمی امداد تھی خود اعتمادی تھی، یہود اسلام سے پہلے اٹھاتے تھے مفاد ان سے، یہ صورت دیکھ کر رکھنے لگے دل میں اناد سے۔ اسلام تو پہلا اپنے نوکر بنا کے رکھ دے سن انصار صحابہ نو یہودی، تے انہاں کولوں اپنے مفاد حاصل کر دے سن ہیں تے اپنے کم لیندے سن، لیکن نبی پاک سرکار دی ذات تشریف لیائی تے حضور نے انہاں نو غلاماں نو آزاد کر کے انہاں جڑے آزاد بنے پھر دے سن انہاں دے اتے حاکم بنا چھڑیا۔ اے صورت
بدلی تے پھر انہاں دے دل وچ اناد بغض حسد بن گیا دشمنی آ گئی یہ صورت دیکھ کر رکھنے لگے دل میں اناد دل سے مجاہد بدر میں جب کھیلتے تھے جان کی بازی یہ کرتے تھے مدینے میں شرارت فتنہ اندازی جنگ بدر ہوئی تھی انہاں کہلا ویکھے نا 313 ویکھو انہیں کافران دے سامنے کھلو گا نہیں ویکھی ان کی میں مرین دے انہاں جناب علی حسنہ تے چاگیاں کرنیاں انہاں کی کرنا او جناب علی مذاق اڑانے تے فتنہ اندازی کرنی مگر جب فتح پائی جنگ میں ایمان والوں نے اللہ اکبر مگر جب فتح پائی جنگ میں ایمان والوں نے یہودی قوم کی گردن جھکی یہودی قوم کی گردن جھکا دی شان والوں نے اللہ نے شان انہاں نو دیتی تے انہاں نو ذلیل کر چھڈیا رسول اللہ سے اب بڑھ گیا بغض و حسد ان کا بدی پر مستعد تھے آ چکا تھا روز بد ان کا جدو انہاں ویکھا ایمان والے نو شان پہ لب دیے تے کافر مومنہ دی شان ویک کے سڑ دے او تے سڑ گئے پوچھ گئے اندروں میں بے اسی تے آندے سامنے انہاں نو ختم کر دیاں گئے تے ہور دن بدن چڑھ دے جا رہے ہیں وہ شمع کیا بجھے جسے روشن خدا کرے اے تے وہ دیوہ سی جنہوں خدا بالنا چاندہ سی رب نے انہاں نو ایسی شان عظمت عطا فرمائی وہ ہکے بکے رہ گئے لگے اعلانیاں توہین کرنے اہل ایمان کی جدو واس نہ چلے آپ ویکھا انہوں تو شان لب گئی ہے ان کریے کی ان تو ہینا شروع کر دیتیاں تے گستاخیاں شروع کر دیتیاں وہ اپنے معاہدے ہر شے بھول گئے یہ آج بڑی لعنت آندے نے جی وہ بڑے اپنے وعدے تے پکے رہندے نے اے ویکھ لو مسلمان ہوئے ایمان آلا تے وعدے تے ہمیشہ یہی پکا رہندا ہے کافر وعدے تے پکا نہیں رہ سکتا ہے ہمیں جھوٹ بول دینے بے کافر اکھے بڑے وعدے تے پکے ہوندے غلط گل ہے وہ اپنے کافران نال ہون تے ہون آپ وکری گل ہے ایمان آلیاں نال ہمیشہ وہ بے وفائی تے دشمنی اور عداوت رکھ دینے لگے اعلانیاں توہین کرنے اہل ایمان کی کوئی پرواہ نہ رکھی باہمی عہد اور پیمان کی جیڑا آپس وچ مشورہ تے معاہدہ ہویا سی ان دی انہاں پرواہ نہ رکھی جدوں انہاں ویکھیا بے مسلماناں دی شان تے چڑھ گئی تے سڑ گئے پھر انہاں سارے وعدے توڑ دیتے سرے بازار یہ اسلام کی توہین کرتے تھے سرے بازار یہ اسلام کی توہین کرتے تھے کسی کا پاس عزت تھا نہ یہ اللہ سے ڈرتے تھے نہ بندیاں دی عزت دا خیال تے نہ خدا دا ڈر تے خدا دا ڈر بھی نہ ہوئے بندیاں دا بھی نہ ہوئے تے بندہ پھر جانور ہوندہ ہے بیڑیا ہوندہ ہے واشی ہوندہ ہے پھر ہوندہ انسانیت نام دی کوئی شے ستاتے تھے مسلمانوں کو یہ اللہ کے دشمن عدو دین حق تھے اور سیدھی راہ کے دشمن
ਇੱਥੇ ਤੱਕ ਤੇ ਅਜੇ ਉਹਨਾਂ ਯਹੂਦੀਆਂ ਦਾ ਥੋੜਾ ਜਿਹਾ ਤਾਰਫ ਕਰਾਇਆ ਬੇ ਕੀ ਬਲਾਵਾਂ ਨੇ। ਤਵੱਜੋ ਹੈ ਨਾ। ਹੁਣ ਉਹਨਾਂ ਦੀ ਉਸ ਸ਼ਰਾਰਤ ਦਾ ਜ਼ਿਕਰ ਕਰੂ ਨੇ ਜਿਹੜੀ ਉਹਨਾਂ ਮੁਸਲਮਾਨ ਔਰਤ ਨਾਲ ਕੀਤੀ। ਉੱਚਾ ਬੋਲੋ ਨਾ ਸੁਬਹਾਨ ਅੱਲਾ। سرے بازار ایک دن ہو گئی ہنگامہ آرائی، کوئی دیہات کی لڑکی تھی سبزی بیچنے آئی۔ وہ پہلا تو انہوں ساری گال سمجھا بیٹھا بیٹھے پردے دے آکام نہیں سنتے غریب عورتاں جا کے اپنا معاش کر لیں دیا سن۔ یہودی بدمعاشوں نے اسے چھیڑا شرارت سے، زبان فحش سے ہاتھوں کی رندانہ اشارت سے، کمینے آلیاں شرارتاں کرنیاں شروع کر دیتی ہیں۔ بیچاری سٹ پٹا کر دوسری جانب لگی چلنے، تو اس کو کر دیا بے ستر ایک نامرد اجہل نے۔ ایک بے ایمان نے بے ستر کر دیتا، لگے ٹھٹھا اڑانے، مذاق کرن لگتا، لگے ٹھٹھا اڑانے بے حیا اس پاک دامن کا، کہ اس بازار میں کوئی نہ تھا اس پاک دامن کا۔ انہوں نے پتہ سے سارے ساڑھے نال دے کمینے بیٹھے نے تھے، مسلمان تے ہے کوئی نہیں۔ نہ حفظ آبرو کی جب کوئی صورت دکھائی دی، اور جدو عورت نو کوئی اپنی عزت دی حفاظت دی صورت نظر نہ آئی، تو اس مظلوم لڑکی نے محمد کی دہائی دی، انہیں حضور پاک دے نام دی فریاد کی تھی۔ بیچاری کیا نہیں پکاری، پکاری کیا نہیں غیرت کسی انسان کے سینے میں، کہ یوں بے آبرو ہوں میں محمد کے مدینے میں۔ کہنے لگی میں مدینے میں انج بے آبرو تے بے عزت ہو رہی ہیں، کسی انسان دی غیرت نہیں، سارے ہی مر گئے۔ یہ فکرہ کہہ اٹھی جوں ہی زبان بے اختیار اس کی، سنی ایک راہ چلتے مرد مسلم نے پکار اس کی، وہ دوڑا بدمعاشوں میں کھڑے دیکھا نحیفہ کو۔ نحیفہ دا معنی کمزور، بیچاری اکلی ہے، وہ کمزور نو نے ویکھیا جدوں وہ دوڑ لا دیتی انہیں۔ وہ دوڑا بدمعاشوں میں، بدمعاشیں شکلی کمزور بیچاری کھلوتی سی، وہ دوڑا بدمعاشوں میں کھڑے دیکھا نحیفہ کو، عبا اپنی اتاری اور اڑھا دی اس عفیفہ کو۔ عبا دن چادر نو اپنی چادر لائی تے انہوں پوا چلی، عبا اپنی اتاری اور اڑھا دی اس عفیفہ کو۔ نظر آیا جو اسلامی حمیت کا یہ نظارہ، نظر آیا جو اسلامی حمیت کا وہ نظارہ، تو ان بازاریوں نے اور بھی ایک کہا مارا۔ جو
جدوں انہاں ویکھیا مسلمان بھجدا آ رہا ہے وہ ہور ہسن لگ پے بھی اکلا ایتھے کی کرے گا، اکلا ایتھے کی کرے گا، ہور ہسن لگ پے۔ کوئی بولا یہ سبزی بیچنے والی کا شوہر ہے، کوئی آکھن لگا ایندا بندہ ہونا ہے، ایندا شوہر ہونا ہے۔ کوئی بولا یہ سبزی بیچنے والی کا شوہر ہے، کوئی بولا نہیں یہ باپ ہے وہ اس کی دختر ہے، کوئی آکھن لگا ایندا پیو ہے، کوئی آکھن لگا ایندا شوہر ہے۔ مسلمان نے کہا اچھی نہیں اتنی بھی بے دردی، اتنی بے دردی بھی انہیں آکھیا چنگی نہیں جے ہوندی۔ مسلمان نے کہا اچھی نہیں اتنی بھی بے دردی، ستانا عورتوں کو یہ بھی ہے کوئی جوان مردی۔ انہیں آکھا عورتاں نو ستانا ہے کوئی جوان مردی بہادری نہیں، اوے بہادر بن دے ہو تے ذرا مرداں نال اکھ ملا کے ویکھو، سانو تہاڈی بہادری دا پتہ لگے۔ یہ عورتاں نو چھیڑ لینا کلیاں نو اے کاہدی بہادری ہے، تے کمینے لوگاں دا تے بے حیا لوگاں دا کم ہے۔ مسلمان پرائی بیبیاں لاریب ساری مائیں بہنیں ہیں، اے انہوں نے اسلامی نظریہ اتھے بیان کیتا بھی مسلمان اسلام مسلمان نو اے نظریہ دیندا ہے بھی جنیاں بھی عورتاں نے تیریاں ماما بہناں نے، انہاں دے ماما بہناں والی اکھ نال ویکھ۔ پرائی بیبیاں لاریب ساری مائیں بہنیں ہیں، ہماری بیٹیاں ہیں سب ہماری مائیں بہنیں ہیں، ہمارا دین ان کی عزت و حرمت سکھاتا ہے۔ صدقے جاواں صرف دین اسلام عورت دی عزت حرمت سکھاندا ہے۔ جاؤ جنہیں مرضی دنیا ساری پھر لو، کسے اور دین عورت دی عزت احترام کوئی نہیں، اواری کتی وانگو پھر دیئے تے اون دی کوئی کسے نو پرواہ ہی نہیں۔ ایک واحد اسلام ایسا مذہب ہے جنہیں مسلمان نو عورت دی ایج عزت سکھائیے کہ تیری عزت حرف آوے اپنی جان دی قربانی پیش کر دے۔ مرد مسلمان اپنی عزت دی خاطر جان دی بازی لا دیندا ہے، یعنی اپنی جان تو ود اپنی عورت دی عزت اور احترام سمجھدا ہے۔ اے اسلام وچ محض شرم و حیا اور غیرت دا تصور اسلام وچ اور کسے دین وچ نہیں۔ تاں ساڈے بزرگاں دعویٰ کیتا ہے کوئی بندہ انگریزی زبان وچ حیات تے غیرت دا لفظ دکھا دے، بے حیات غیرت نو انگریزی وچ کی آندے نے، کوئی بندہ ثابت کرے۔ جدوں انہاں وچ حیا غیرت ہے ہی نہیں تے انہاں لفظ کیوں بولنے؟ توجہ ہے کوئی نہ بولنا ذوق نال۔ تو اے دین صرف سکھاندا ہے، ہمارا دین ان کی عزت و حرمت سکھاتا ہے، بڑا نامرد ہے جو ایک عورت کو ستاتا ہے۔ وہ بندہ نہیں، وہ نامرد ہے، وہ تو نامراد ہے ہی پرلے درجے دا کمیلا جیڑا عورتاں نو ستان تے زور رکھدا ہے۔ مسلمان تے مسلمان دی عزت دا حیا اور احترام کردا ہے۔ یہودی سخت گالی دے کے بولے تو نہ بک اتنا، ہن انہاں نو اپنے دین دی غیرت آن لگی۔ جدوں مسلمان نے آکھیا نا اوے ساڈا دین تے عزت دا احترام سکھاندا ہے، کادا دین لئی پھر دیو کہ جندے وچ عزت عورت دا احترام ہی نہیں تانوں دسیا گیا۔ بڑے نامرد ہو تسی، اجہل و جاہل ترین پرلے درجے دے۔
جدوں انہاں نوں مسلمان نے اننے لفظ بولے انہاں نوں تے لگ گئی اگ بے اکلا ہو کے ساڈی ایڈی بےزتی کیتی جاندا ہے یہودی سخت گالی دے کے بولے تو نہ بک اتنا تجھے بھی دیکھ لیتے ہیں ابے تو مرد ہے کتنا اللہ کہا ہمیں جی میں ایسے آنا انہاں کہا ہمیں بکواس نہ کر تینوں بھی ہونا ویکھ لینے تو کڈا کو مرد ہے سانو نہ مرد آکھی جانا ہے بڑا آیا ہے وہ بن کر بڑا آیا ہے تو بن کر چلا جا رہا لے گھر کی اللہ کہا بڑا بن کے آیا بڑا چل چل اتھوں نکل کر در کار المو کر ساڑھے کام میں دخل نہ دے اگر کچھ اور بک بک کی تو خیریت نہیں سر کی انہاں کہا اگر اور سانو برا پلا کیا تو پھر اسے تینوں قتل کر دیں گے ارے لے ہم تیری مردانگی بھی آزماتے ہیں نہیں پہلے ستایا تھا تو اب اس کو ستاتے ہیں انہاں آکھیا تیری بھی تینوں بھی ویکھ لینے لے ہن اسی اینوں ستان لگیاں تو کر لے تو بخا مردانگی اپنی مسلمان متانت سے کہا اے قوم بد اختر ہے اس عورت کی عزت اب تو مجھ کو جان سے بڑھ کر انہاں کیا ہن پھر چھوڑ کے ویکھو ہن یا میری جان رہے گی یا اندی عزت رہے گی اونچا بولنا سبحان اللہ یہ کہہ کر کھینچ لی تلوار عورت کے بچانے کو یہودی آ پڑے تنہا پہ جرأت آزمانے کو ادھر سے بیشیوں تیغوں کے چرکے تھے کچوں کے تھے ادھر ایک مرد نے رستے سرے بازار روکے تھے کہا لڑکی سے اب رستہ کھلا ہے بھاگ جا جلدی انہیں آکھا میں انہیں نہ دا رستہ روک لیا تیرا پچھو رستہ کھلا ہی جلدی نال بھاج کے گھر پہنچ جا کہا لڑکی سے اب رستہ کھلا ہے بھاگ جا جلدی بچا کر آبرو لڑکی دعا دیتی ہوئی چل دی عزت بچا کے تے ہو انہیں اتھو دوڑ لا دیتی تھے اپنے کارل پکڑنا اس کو چاہا جدو لڑکی نسل لگی نا پیشاں تے پھر ایک یہودی نسیا پکڑنا اس کو چاہا پھر لپک کر ایک رضا لینے مگر اس کا صفایا کر دیا اللہ والے نے وہ ایک کمینے ذلیل نے بھاج کے انہوں پھڑن دی کوشش کی تھی اللہ علیہ نے انہوں گردنی اڑا دی تھی گری بازار میں بے جان ہو کر لاش بے سر کی وہ لڑکی لے چکی تھی راہ اتنی دیر میں گھر کی وہ قتل ہو گیا سارے ہوندے تیانے لگ گئے وہ تنو لڑکی اپنے گھر پہنچ گئی اللہ یہودی جمع ہو کر آ پڑے تنہا دلاور پر گری 24 تیغیں بہر جرأت کے شناور پر 24 تلواراں اکٹھیاں ہوندے تے چل گئیاں کیونکہ وہ جو سارے اکٹھے سن اللہ گرا تھا مرد مومن گھرا تھا
گھرا تھا مرد مومن مجمع اشرار کے اندر، شہادت پائی غیرت مند نے بازار کے اندر۔ اللہ، مثال رعد گونجی یہ خبر ہر سو مدینے میں، رعد آندے نے بجلی دی کڑک نے، اے بدلی چمک دی ہے نا، تے ان دی آواز کڈی ہر کسے نو سنی دی۔ فرماندے جدوں اے شہید ہویا مسلمان تے خبر سارے مدینے چن جھٹ وچ پہنچ گئی۔ مثال رعد گونجی یہ خبر ہر سو مدینے میں، لگی غیرت کی بجلی کوندنے مسلم کے سینے میں۔ جڑے پیچھے صحابہ سن انہاں دے سینے وچ بھی غیرت دی اگ لگ گئی۔ رسول پاک نے خود جا کے ان لوگوں کو سمجھایا، خدا کے قہر سے ان کو ڈرایا اور فرمایا کہ اے اہل کتاب، اللہ کے احکام کو مانو، بنی آدم کا حق اپنی شریعت ہی سے پہچانو۔ آپ نے فرمایا تسی تورات نو مندے جے، یہودیو اور خدا دی کتاب نو مندے جے، اتھوں اپنی کتاب وچوں ہی ویکھ لو کہ اللہ نے بنی آدم دا کی حق بنایا ہے، انسان دا رب نے کی حق بنایا، اپنی کتاب وچوں ہی ویکھ لو۔ تو ان دا کچھ حیا کرو، ساڈی نو مندے تے اپنی کتاب دی تے منو۔ پر جدو بندہ شیطان دے آکھے لگدا ہے پھر کسے دی بھی اللہ۔ گزارو زندگی امنو، گزارو زندگی امن و صلح اور صفائی سے، تباہی کے سوا کچھ بھی نہیں حاصل برائی سے۔ فرمایا جی میں پیڑے تسی لگ پہ ہو نا برائی نو، این دے وچ تباہی تو سوا کچھ نہیں جے لبنا، تو اڈا ککھ نہیں رہنا، بندے بن جاؤ۔ مبادا تم پہ نازل ہو عذاب دردناک آخر، فرمایا جے تسی انجی کیتا سانو ستایا نا تے رب ساڈے نالے آ ہونے تساں ویکھیا جنگ بدر وچ مشرکاں تے کیویں رب دا عذاب آیا تے کیویں ہلاک ہوئے نے، اوے تہاڈا وی ککھ نہیں جے رہنا، بندے بن جاؤ۔ جدوں آپ نے فرمایا مبادا تم پہ نازل ہو عذاب دردناک آخر، ہوئی اقوام اس جور و تعدی سے ہلاک آخر۔ فرمایا پچھلیاں قوماں بھی ایویں نبیاں نال متھا لا کے نبیاں دے منن والے تے تباہ ہوئیاں، کیوں تباہ ہو جائے؟ یہودی گفتگوے نرم سے کچھ اور بھی چمکے، اور آکڑ گئے، اٹھے گستاخ ہو کر روبرو سردار عالم سے، صلی اللہ علیہ وسلم حضور دے منہ تے بول پہ کہا اس فتح ہنگامی پہ آپ اتنا نہ اترائیں، ہمیں اپنے خدا کے نام سے ہرگز نہ دھمکائیں۔ ہمیں خدا دا نام لے لے کہ سانو ڈرائی نہ ہو، ویکھ لیں گے۔ نہیں ہے ہم قریشی فوج کی مانند کم ہمت، انہاں کہا تو قریشیاں دی فوج سی جنگ بدر، انہاں تے ہمت ہی نہیں سی۔ نہیں ہے ہم قریشی فوج کی
مانند کم ہمت کہ ڈر جائیں مسلمانوں کی صورت دیکھ کر حضرت کبھی جنگ آ پڑی ہم سے تو ہم اس دن دکھا دیں گے مسلمانوں کا نام اس لوہے ہستی سے مٹا دیں گے لڑے ہیں آپ جا کر بدر میں آوارہ گردوں سے نہیں پالا پڑا اب تک یہودی شیر مردوں سے گدڑ بھی پوچھل چاہ رہے گدڑ بھی پوچھل چاہ لئی تے کہن لگا اینا شیران آڑا جیتے نو باہ نہیں پیار اونچا بولنا سبحان اللہ یہودہ مادہ پیکار تھے ہر وقت ہر ساعت پیکار لڑائی نو آندے جنگ نو فارسی دے اندر یہودہ مادہ پیکار تھے ہر وقت ہر ساعت مگر ان کو امان دیتا رہا تھا دامن رحمت اللہ حضور دا دامن رحمت انہوں نے امن اچ رکھ رہا سی لیکن انہوں لانتیاں نو شرم نہ آئی نظر آیا کہ حد سے بڑھ چکا ہے جوش خود رائی تو محبوبین خدا نے گوش مالی ان کی فرمائی جدوں ویکھیا انہاں دی جڑا ہے نا حد تو ود گئے نے تے پھر آپ نے انہاں نو سزا دیتی ایتھے حاشیے چ لکھیا ہے کہ بنی کین کا جنگ دا اعلان کر کے تے قلعہ بند ہو گئے حضور صلی اللہ تعالی علیہ وسلم نے انہاں دا محاصرہ فرمایا عبداللہ بن ابی منافق انہاں دا حلیف سی منافق ہمیشہ کافراں دا یار ہوندے نے انہیں درخواست کی تھی کہ انہاں نو کچھ نہ آکھو انج کرو بے انہاں نو قتل نہ کرو پھر بھی کتاب والے نے انہاں دے کول اللہ دی کتاب ہے ترس آ گیا نا کافر تے منافق نو ترس آ جاندا ہے اندروں ہوندے جو اکو کچھ جی نے تے منافق نو ترس آیا تے کہن لگا حضور انہاں نو جی جے بالی بھی سزا دینی جے تے انہاں نو ملک بدر کر دیو انہاں نو کڈ دیو وطن وچوں جلا وطن کر دیو تو نبی پاک سرکار نے منافق دی گل اس واسطے من لئی بے کئی منافق سچے مسلمان بن جان گے کیونکہ آپ سرکار ہمیشہ انہاں نال جڑا ورتاؤ کردے سن او اس نیت نال ہوندا سی کہ کئی مخلص مسلمان پھر بن جاندے سن آپ نے ان دی درخواست منی تے انہاں نو ملک شام ال بھیج دیتا مدینے چوں کر دیتا بہرحال اینی بھی سزا تھوڑی تے نہیں حالانکہ آپ دا ارادہ شریف یا انجی سمجھو مسلماناں نو جویں لے کے گئے سن انجی لگدا سی بے انہاں ختم کر دینا یہودیاں نو لیکن وہ منافق نے اپنے پچھلے منافقاں سے یہودیاں نو بچا لیا ادو مک جاندے تے ہن تے منافقاں دا یار کنے بننا سی اونچا بولو نا سبحان اللہ تو آپ نے انہاں دی گوش مالی دا معنی ہوندا سزا فارسی دا بھی لفظ ہے نظر آیا کہ حد سے بڑھ چکا ہے جوش خود رائی تو محبوب خدا نے گوش مالی ان کی فرمائی اے انہاں نو سزا دیتی تے او وچواں دن میں تھوڑا اے آپ ہی فرما رہے نے
میں تھوڑا جا قصہ آخر وچوں چھڈ گیا ہے. سزا دین تو پہلا ایک اور کام ہویا ہے جس تو پھر آپ نے سخت سزا دیتی تے انہاں دا محاصرہ کیتا. او کیڑا اوہی یہودی کعب بن اشرف شاعر جیڑا سی اونے شرارتاں کیتیاں. ہن اودیاں شرارتاں دا بیان کر کے گل مکا رہے نے. فرماندے نے یہاں پر کعب بن اشرف بھی ایک بے باک شاعر تھا, یہودی اور دولت مند اور ناپاک شاعر تھا. ادو یہودی تے ادو امیر, پیسے آڑا تے مسلمان ہوئے تو ان دی آکڑ نہیں ٹوٹ دی, تے یہودی کول پیسہ آ جائے تے پھر اسے بھی ہادی اسلام سے پوری عداوت تھی. عداوت آندے دشمنی نو, ان بھی ہادی اسلام نبی پاک دی ذات صلی اللہ علیہ وسلم پوری دشمنی سی. کہ پیشہ سود خاری تھا, ان دا کام کی سی سود کھانا. اس یہودی دا کام کی سی سود کھانا, تے حرام کھان والے دے منہ وچوں حرام ہی نکلنا بھی, اتے حلال دی کیڑی گنجائش. کہ پیشہ سود خاری تھا, طبیعت میں شقاوت تھی. شقاوت دا معنی ہوندا ہے بدبختی. فرماندے نے بدبختی ہوندی طبیعت دے وچ رچی ہوئی, مزاج دے وچ. خبر قرشی ہزیمت کی ہوئی جب گوش زد اس کے, کیے بغض و حسد نے مشتعل جذبات بد اس کے. برائے تعزیت مکے میں پہنچا مرثیہ کہہ کر, مجھے بھی موت آ جائے یہی کہتا تھا رہ کر. اور جدو مار کھا کے مسلمانہ کو گئے نا کٹی مری کے مکے آلے مشرک, اون جا کے انہوں نے تعزیت پیا کردا ہے. میں نے بڑا افسوس لگ گیا, تو آڈے جڑے مرے انہوں نے ہاں دیتا میں مار جاتا تے چنگا. میں نے بڑا افسوس ہویا, مسلمانہ آکھا پھر آجا تین بھی مار لینے, ایڈا تین مرن دا شوق ہے. اللہ کچھ ایسی دھن سے مقتولوں کا گایا راگ شاعر نے. شاعر سی انہیں شیر لکھے انج دے پہ او ہور انہاں نو جناب علی غم آوے تے رون تے آکھن ساڑھے اسی اجڑ گئے ساڑھا کچھ نہ رہا ہے. اے رومان والے شیر ہن بھی لکھ دے نے نا, تو شاعر پھر جڑا ہوندا ہے وہ رنگ بھردا ہے. اے پاویں حسینی ہو کے یزیدی قوم نو رواوے تے پاویں یزیدی ہو کے حسینی قوم نو رواوے, بہرحال تے پاویں یہودی ہو کے تے مشرکاں نو رواوے. شاعراں نے جو اپنا رنگ جما کے پیسہ کڈنا ہوندا ہے, انہاں دا کوئی دین ایمان نہیں ہوندا. والشعراء یتبعہم الغاوون, قرآن وچ بھی آیا کہ اکثر شاعر جڑے نو گمراہ ہوندے نے. حالانکہ ہے کتاب والا یہودی ہے, تورات نو منن والا ہے, تے مشرکاں دے جا کے افسوس پیا کردا ہے جڑے خدا نو مندے ہی نہیں. تے اپنے آپ نو دعویٰ تے کردا ہے نا میں خدا نو مننا, تے خدا نو منن والا ہو کے تے جڑے نہیں مندے بتاں نو منن والے نے انہاں دے مرن دا افسوس پیا کردا ہے, تے پیاندا ہے بھی تہاڈی تھاں تے انہاں دی تھاں تے میں مر جاندا. ایدہ مطلب نکلیا جدو بندے دے اتے لالچ سوار ہوئے نا, پھر دین ایمان ہر شے بھول جاندی ہے, نکل جاندی. برائے تعزیت مکے میں پہنچا مرثیہ کہہ کر, مجھے بھی موت آ جائے یہی کہتا تھا رہ کر. کچھ ایسی دھن سے مقتولوں کا گایا راگ شاعر نے, لگی میں اور بھی جا کر لگا دی
لگی میں اور بھی جا کر لگا دی آگ شاعر نے انہیں بڑی نو مچایا بلدی تے تیل پایا جی میں ایسی آنے ہیں نا بلدی تے تیل قبائل کو مسلمانوں سے لڑ مرنے پہ اکسایا ہونوں دا ارادہ کیسی بے ہونے سارے ساڑھے نہ رڑن تے رڑ کے لڑگے ہونے سارے قبیلیاں ہونے ابھار دے بے آ جاؤ رڑ کے لڑگے مسلمانوں نہ قبائل کو مسلمانوں سے لڑ مرنے پہ اکسایا تمہارے دین کے دشمن ہیں یہ کہہ کر بھڑکایا انہیں آکھا تواڈے بھی دین دے دشمن نے ساڑھے نے تواڈے بھی نے سارے قبیلیاں نو آکھے وہ مسلمان تے کسے نو بھی نہیں چھڑ دے یہ تو سارے دے دشمن نے آ جاؤ سارے رل کے پہ جائیے انہاں نو کیونکہ کافر بزدل ہوندا ہے بزدل دلیر نہیں ہوندا مومن ہوندا ہے جڑا دلیر ہوندا ہے تے اکلا ہی کسے دا ڈر نہیں رکھدا کیوں خدا دا ڈر جو رکھدا ہے انہوں خدا تو سوا اور کسے دی پرواہ نہیں ہوندی تے او جڑا کافر سی او تے سی بزدل انہوں تے سی میں اکلا گیا تے مریواں گا انہیں آکھا ان بھی نہ رلا لو او یار سارے دے دشمن نے آج اور رل کے لڑیے انہاں نال رسول اللہ کی حج میں کہیں کمزور فطرت نے حج واندے نے برائی نے بے ادبی گستاخی حضور دیاں گستاخیاں انہیں بیان کیتیاں اس بزدل کمینے نے خریدی روح سیاہی اس طرح اس کور فطرت نے روح سیاہی آندے نے مکاڑا ملنا پنجابی جنہاں سی آنے نا مکاڑا مل انہوں آندے نے فارسی روح سیاہی روح آندے نے چہرے نو تے سیاہی کاڑا سیاہ کاڑے نو آندے نے روح سیاہی مکاڑا ملنا وہ آپ فرماندے نے انہیں مکاڑا ملیا حضور دی گستاخی کر کے اس اننے نے تھی آمادہ یہودی قوم پہلے ہی لڑائی پر اتر آیا ادھر سے کعب اپنی بے حیائی پر مسلمان عورتوں کے نام لے لے کر قصائد میں قصیدیاں آج مسلمان عورتوں نے نام لے لے کے تے بغیرتی کردہ سے یہ کرتا تھا اضافہ شعر کے حشو و زوائد میں مسلمانوں کو اس کی بد کلامی سے اذیت تھی وہ پیڑا بولدا سی مسلمانوں کو تکلیف ہوندی یہی تو اس کا مقصد تھا یہی تو اس کی نیت تھی ان دی نیت بھی آئی بے سڑن یہ حالت تھی مگر اللہ کے بندے صبر کر یہ حالت تھی مگر اللہ کے بندے صبر کرتے تھے یہی ارشاد ہادی تھا دلوں پر جبر کرتے تھے حجی حضور دی طرفوں نہ لڑن دا حکم نہیں سی اے بار بار مسلمان اپنے دل نو روک دے سن کھلو جا بڑا ستاندہ سی اے پھر آندے سن کھلو جا دل انہاں دا بڑا کردہ سی بے نو چیر کے رکھ دئیے لیکن بڑا صبر کر دے سن مگر ایک روز آخر ہو گیا لبریز پیمانہ اللہ اکبر بھڑک اٹھے مسلمانوں کے جذبات شریفانہ لبریز دا مانا ہوندہ ہے بھار جانا پانڈا بھری جائے تے موڑ بھی اتوں پاؤ تے انہیں رڑ نہیں بریج ہو جائے تے پھر اتوں جڑا پاوے تے پھر پانڈے دا قصور تے نہیں بے ہوندے چ روڑ کیوں گیا پھر انہیں پان آڑے دا قصور ہے فرماندے نے پھر مسلمانہ نو انہیں ایسا
مجبور کر دیتا کہ آخر انہاں دی غیرت دا پانڈا بھریا گیا تے اچھلن لگ پیا. اللہ اکبر. زبانیں تیغ تھی اس بد زبانی کا جواب آخر. فرماندے نے اون دی جڑی بد زبانی تے بد کلامی کردا پیا سی اون دا جواب زبان نال نہیں سی، اون دا جواب تے ہن تلوار نال ہی بندا سی. اٹھے دو چار غیرت مند بہرے سدے بابا آخر. دو چار غیرت مند مسلمان اٹھ پے بے اس لانتی دا منہ بند کریے. یہ فتنہ دیکھتی غیرت بھلا تا چند شاعر کا کیا ایک روز دستے تیغ نے منہ بند شاعر کا. فرماندے نے کنی دیر تک غیرت مند اوندیاں اے بد زبانیاں سن دے. آخر ایک دن تھلے حاشیے وچ لکھے ہے حضرت محمد بن مسلمہ صحابی سن. محمد بن مسلمہ صحابی سن. اونا کی کیتا اونا حضرت سعد بن معاذ رضی اللہ تعالی عنہ بڑے جلیل القدر صحابی نے انصار دے. اونا دے مشورے نال حضرت ابو نائلہ تے دو ترے ہور مسلماناں نو نال لے کے رات دے وقت اون دے مکان وچ گئے. اونوں باہر بلایا تے اونوں قتل کر چھڈیا. اونوں فرمایا اج تو بعد تو مسلماناں دیاں عزتاں دے نام لے لے کے تے مسلماناں نو تو مسلماناں دی غیرت دے اتے حملہ کرنا ہے خبردار. اونوں قتل کر دیتا، کافر کردار پہنچا دیتا. اون دے نال پھر یہودی ہور بھڑک اٹھے. جدو ہور بھڑکے تے آپ سرکار نے فرمایا کہ پہلا قصور تواڈے اپنے دا ہے، اے نہ چھیڑ دا. پہلا تے انہیں چھیڑیا ہے. کنا کو ڈک دے اسی غیرت منداں نو تے انہیں آپ چھیڑیا لہذا اندہ قصور ہے. اتھو پھر لڑائی تے جدو اترے تے آپ نے محاصرہ فرمایا تے ملک شام کٹ چھڑیا. مدینے وچوں جی کٹ دیتا. دعا کرو اللہ پاک نبی پاک دے صحابہ دی اس غیرت دا صدقہ سانوں بھی اپنی عزت دی اور اپنے دین دی غیرت عطا فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین. جی اللہ اکبر. لنگر لے آؤ ختم شریف پڑھیے.